یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ۔ تمام حضرات مل کے پڑھیے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ۔ او مد عرب شریف دے جنور کا جن کو سمجھے یا کو سبحان اللہ۔ میرے عرب شریف دے جنور کا کوئی صاحب جمال نہیں ہو سکتا، بلکہ سارے زمان دے شاعراں دا ایڈا سونا خیال نہیں ہو سکتا۔ جنہ جنہ یقین ہے تو سبحان اللہ۔ ایڈا سونا خیال نہیں ہو سکتا تے او دلال نہیں ہو سکتا۔ ناصروں دی مثال تے ایک پاسے او پیدا دوجا بلال نہیں ہو سکتا، پیدا دوجا بلال نہیں ہو سکتا۔ حسرت ہے تیرے بوئے یا رسول اللہ، بڑی حسرت ہے تیرے بوئے تے متھا ٹیک دا ٹیک دا مر جاواں، او تیرے عشق دا پال کے مچ سونا، ول سیک دا مر جاواں تے پینڈا دوریاں دا نل ہجواں دے انج میچ دا مر جاواں، ہووے وقت اخیر تے مک لیلا، او سونا ویکھ دا مر جاواں، ہو سکو آسرے میٹھے مدنی دے آکھو سبحان اللہ۔ سکو آسرے میٹھے مدنی دے سارے حال تے کرم ہزار ہو سن، بو بکر عمر عثمان علی سارے حامی چار یار ہو سن تے ہو سکار دی گرمی دی معاشر
ملتے پڑھو صلی اللہ علیہ ملتے پڑھو وسلم علیک یا حبیب اللہ سرائکی کلام گئے بہت خوبصورت اشعار درود پر عائشہ صلی اللہ علیہ وسلم محبت اللہ صلی اللہ علیہ وسلم کونین دا مختار میدا سونا نبی میدا سونا نبی مخلوق دا غمخوار میدا سونا نبی بے شک میں گناہگار تھے بدکار لیکن بے شک میں گناہگار تھے بدکار میں خریدار میدا سونا نبی اور خالق پیا چیندہ جدی جان خالق پیا چیندہ جدی جان دیا قسماں او پہ کرے انوار میدا سونا نبی